میرا علما والا ویرے کو آہ دن لوگ جرارے کون رکے سی میرے غازی دا ایک وار مہربانی جناب میں ویک سکون رکے سی کشتر مولا علی دیاں قدمت ہاتھ رکھے ہو سکے بادشاہ فوج وڈی ہے میدان وڈا ہے جنگ وڈی ہے تسی آپ حملہ کروا بادشاہ فوج زیادہ ہے میدان وڈا ہے جنگ وڈی ہے تسا غازی نو کیوں بھیجیا علی سردار دے چہرے تے مسکراہٹ آئی فرمے دن مالے گھبرا نہیں جنوں منگیا پاک بتولے میرا غازی ہو جاگا بولو حیدری مالک اس طرح کیا مولا مہربانی جناب فوج ڈھیرے میدان وڈے تے جنگ ایڈی وڈی ہے تو سغازی نو کیوں بھیجیا عباس لڑ سی کیویں علی سردار فرمیندر مالک گھبرا نہیں جنوں منگیا پاک بتولے میرا غازی او شاکا شیر دا حکم آ علی مولا دے پتر کیتا حملہ تے دھاڑ وکھرے ہو گئے تے سار وکھرے ہو گئے ذرا دعا کر دے ہوئے جناب تے سار ہوا چڑھنے تے جڑے بندے اکبر بھائی دور کھڑوتے ہیں انہوں نہ دور و سیر اٹھ دے ہوئے کہ انہوں نہ دو جانا کہا نسو علی ہے انہوں نے کہا بھجو علی حملہ کر دیتا ہے او بھجو علی ہے بھج دے پہ بندے انہوں گا دی سال مار کے پہ دینا جی بھجن نہ دے سا تو آتوں نہ ہو نہ دے سا فرہ تدائے مجلس جناب تھوڑے بیدار ہوئے بسم اللہ بولو حیدری سرکاری عباس چطر سنے آنا کہ بھجو علیے رسو علیے بھج دے پہ بندین امال بنین دلال ساد مار کے پیاد ہے جب بھجن نہ دے سا تو آکون نہ ہو نہ دے سا فرہ زمرد بھائی ایس با سیلے صاحبان پھر رکھو آج بھج کیوں ہو نہ دے سا فرہ میں کلوگی عباس سڑے دے میں کلوگی عباس سڑے میں کلوگی عباس سڑے دے میرا پیو ہے در کر رہا رے بند ہو گیا بڑی مہربانی جناب بند ہو گیا میرے خیال ذرا چیک کرے ہو سرکار عباس کی تحملہ ایک بندیا کیوں سکے ساڑھے کو لکھا دی فوج تے ہو کلے چلو گال کر دیں وہ کچھ دس پندرہ فوجی نار رلا کے سرکار حضرت عباس کے سامنے آ گیا مولا کیا بول چپ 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 حیدری گال کر کم دا پہ مولا کیا کیا آکھنے ہو سکے جی میں کچھ نہیں آکھنا آجڑے پچھے کھلوتے نے نہ کچھ آکھنے امال بنین دے لالا کیا پچھے ویک تیرے پچھے تے ہے ہی کوئی نہ اس ڈٹھا تے فوجی نس گیا دے او پہ آدیا نے لشکر ڈھیرے تو ساہ کر لیو اے لشکر ڈھیرے تو ساہ کر لیو امال بنین دے لال اے دے سینے تے تلوار رکھ کے آدے بھامے جتنا لشکر ہووے میں کر دے سا پھلنا کیوں میری کنتے حسن دا ہتھے میری کنتے حسن دا میری کنتے حسن دا ہتھے شبیر میرا سردار حیدری